اسلانا لجے نیکی کریے کہ عمرہ نہیں گواندے بے نسلان جن کی کریے تے او کوٹی مول نہیں پاندے بے نسلان جن کی کریے تے او کوٹی مول نہیں پاندے سکھائیو تے سکھائیو تے مکھنے پکوڑا ہتے ڈاٹا اوکھا کمے بچڑے دے کے دین بچانا ات سخی حسین دا کمے بچڑے دے کے آخری شیر تے لے او یار حوالے رب دے تے میلے چار دناں دے رب دے تے میلے چار دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملیں گے شاہد حسین